بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باشعور اور باغیور دوستاں نوں بندہ ناچیز مظہر نمائے دا محبت بھریا سلام۔ دوستو، حکم آیا کہ میرے بڑے لوڈے جیہے ویر دا، جناب رائے عدنان حسن پروکا فرام لاہور۔ چونکہ میں وی اس ٹائم لاہور ہاں تے میرے ویر دا حکم ہے کہ ایہہ دو چار شعر جیہڑے ہن نا، ایہہ ساڈی نذر کر، تے میں کہیا کیوں نہ ہووے سارے ویراں دی نذر کر دیاں جناب۔ گلاں نیں پرانیاں، اولڈ is gold, کہ او بچپن دی یاد عید فطر، اوئے گجرے دا گجنا یاد ای، وی سٹ کاغذی کشتی پانی وچ، دوواں پتن تے بھجنا یاد ای، وی نایاب پیار دے تحفے دے کے او میری غربت کجنا یاد ای۔ اوئے اج عابد تیرا دشمن سہی، کجھ کل دیا سجنا یاد ای۔ دوستو، اک شعر میں سنا رہیا، ایہہ سوال جواب نیں۔ سوال جواب کہ میں آکھیا پیار عبادت ہے، انہاں آکھیا مطلب تائیں ہن۔ میں آکھیا پیار عبادت ہے، انہاں آکھیا مطلب تائیں ہن۔ میں آکھیا رسن دی سوچو ہا، انہاں آکھیا ذہن کدائیں ہن۔ میں آکھیا تسی تاں وسدے ہو، انہاں آکھیا ڈھیر جو سائیں ہن۔ میں آکھیا مسلم ساڑدے نہیں، انہاں آکھیا کافر بھائیں ہن۔ میں آکھیا ہک دینہہ یاد رکھیں، انہاں آکھیا محض صلائیں ہن۔ میں آکھیا توڑے قتل کرو، انہاں آکھیا نازک باہیں ہن۔ میں آکھیا عابد مر گئے ہیں، انہاں آکھیا نیک دعائیں ہن۔ دوستو، اک دوہڑا جناب، ایہو منظر سامنے رکھ کے کہ اللہ وسدیاں رکھیں ملاقات دے وعدے، اللہ بھاویں چکدے پئے نی۔ وی اللہ بھاویں چکدے پئے نی، وی بکھے بھانے نین دیداراں دے، اگے موت دے جھکدے پئے نی۔ وی جیہڑے بازوآں تے ہے سائے ویندا، چٹے کفن اچ لکدے پئے نی۔ اوئے باوضو آ جے اپڑ سگیندا ای، ساہ تاج دے مکدے پئے نی۔ دوستو، آخری دوہڑا وی چنگے چنگے سجناں نال لڑیندا نہیں۔ عقل شعور اچ پا لے، وی غلطی انسان دی فطرت ہے، بندہ ضد نہ مذہب بنا لے۔ تنوں ترٹے ہیرے جڑ سکدے، او لکھ شیشہ گر منگوا لے۔ او پئی دوستی عابد مردی ہئی، او میرا افلاطون بچا لے۔ اک آخری گل مینوں یاد آ گئی دوستو، وی رکھیں یاد، پہاڑ پہاڑ ہوندن، پانی نال نشیب نہیں ہوندے۔ وی جتھے ہک تھالی وچ کھا لویے، اتھے قطعاً فریب نہیں ہوندے۔ وی دکھ درد زنجیر تاں ہو سکدن، کدی ایہہ پازیب نہیں ہوندے۔ او پراں چھوڑ لڑائیاں رس ونجیے، ضداں نال وسیب نہیں ہوندے۔ دوستو، اگر میریاں گلاں جناب نوں اچھیاں لگن تو میرے یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانا، جناب نے شفقت فرمانا، اینوں سبسکرائب وی کرنا اور نال گھنٹی دا بٹن دبانا اور میری عرضی نوں بھل نہ جانا۔ جناب، بڑی مہربانی، thank you.